سونی محبت تسی دینی ہے وقت تسی بچانا ہے بار بار دونوں آخر نہ پوے آکھو سبحان اللہ بس جتھے دے ذوق بنے بس بلیں دے آنا کہ خدا دے در تے آتے نو ہر ایک مشکل دا حل مل سی تھوڑی ڈیلے رپیٹ بڑھاؤ خدا دے در تے آتے نو خدا دے در تے آتے نو ہر ایک مشکل دا حل مل سی خدا دے در تے آتے نو ہر ایک مشکل دا حل مل سی خدا دے در تے آتے نو ہر ایک مشکل دا حل مل سی خدا دے در تے آتے نو ہر ایک مشکل دا حل مل سی تیری سورا پکارا دا تیری سورا پکارا دا فقط اس در تو پھل مل سی تیری سورا پکارا دا فقط اس در تو پھل مل سی اور اسے در تو نبی منگ دے کتب غوث و ولی منگ دے تھوڑی محبت دیو ذوق تو آٹا بالکل نارمل ہو گئے ذوق بڑھاؤ سبحان اللہ اچھی کرو بڑا نال نو پر لگے کہ توجہ دے نال سن رہے نے اسے در تو نبی منگ دے کتب غوث و ولی منگ دے گئے مولا علی منگ دے گئے مولا علی منگ دے تو منگتے نوئی اٹل مل سی خدا دے در تے آتے نو ہر ایک مشکل دا حل مل سی اور آگلا شیر سن عقل منین دیئے آئی دا غیر بندہ اپنے نال نور لیندہ کہ رب دے نال کیوں رلائنی شیر سن تنو جد غیر نہیں پاندے خدا نال کیوں رلائنی تنو جد غیر نہیں پاندے خدا نال کیوں رلائنی خدا نال کیوں رلائنی او یکتا اپنی شاہی وچ او یکتا اپنی شاہی وچ نہ کہیں دا کوئی دخل مل سی خدا دے در تے آتے نو ہر ایک مشکل دا حل مل سی میں دعویٰ کیتے خدا دے در تے آتے نو ہر ایک مشکل دا حل مل سی آخری شیر خدا دا دار جڑا بندہ چھوڑ دے سی انہوں کے مل سی اسٹیج والے علماء کرام دے خصوصی توجہ لیسا نور پور تھل دے غیور مسلمان یہ شیط تو نہ بولیا محنتے پھر میں دکھ لے کے داشاں کہ خدا دے در چھوڑے سی نہ پھر تنو کی ملنے خدا دا در چھوڑے سے گر رکھیں گل یاد ارشد دی خدا دا در چھوڑے سے گر رکھیں گل یاد ارشد دی تنو پھر تازیا گوڑا چنڈی گھنگرو تے ڈل مل سی تنو پھر تازیا گوڑا تنو پھر تازیا گوڑا چنڈی گھنگرو تے ڈل مل سی خدا دے در تے آتے نو ہر ایک مشکل دا حل مل سی اور نظریاتی بندے ہو رب نے اپنی مخلوق تے احسان کیتے علماء کرام موجود نے میری تائید کر سے کہ کس احسان کو رب نے جتلایا نہیں لیکن ایک ایسا احسان رب نے اپنی مخلوق تے کیتے وہ کر کے احسان جتلایا ہے سوچو نا وہ احسان کتنا بڑا ہونا جڑا رب جتلایا ہے